الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء. اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد وصل على بلد محمد في البلاد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال النبي صلى الله عليه وسلم: رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد. صدق الله مولانا العظيم. یا رب صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم. محبوب، تیرے رب نے فیصلہ کر دیتا ہے کہ اودے تو سوا کسے ہور دی عبادت نہیں ہوئے گی، اور والدین دے نال حسن سلوک کرو. دونوں یا دونوں چو ایک جس ویلے بڑھاپے نو پہنچ جان، پھر انہاں نو اف بھی نہ کہنا، جھڑکنا بھی نہیں، اور نرم لہجے دے اندر گفتگو کرو، اور محبت دے نال اپنے ماں باپ واسطے اپنے بازو پھیلا دیو، اور انج دعا کی اللہ کو لو کرو کہ اے میرے پروردگار، میرے ماں باپ تے مہربانی فرما، جس طرح کے مہربانی کر کے انہوں نے بچپن چ مینوں پالیا سی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندن کہ اللہ دی رضا، اللہ دی خوشنودی، اللہ دے خوش ہونا والد دی خوشی دے اندر ہے، اور اللہ دا ناراض ہونا والد دی ناراضگی دی وجہ دے نال ہے. حضرات گرامی قدر، اج جس ویلے چار بندے بیٹھ دن اور پرانے دور دا ذکر کر دن، او دیاں خوبیاں بیان کر دن کہ بڑیاں نو چھوٹیاں دے نال بڑی شفقت سی، اور پنڈ دی دھی دوسرے پنڈ دے اندر اگر وہ دی شادی ہو جاندی سی تے جس گھر شادی ہوئی ہوندی سی اس بچی دی وجہ دے نال سارا اس بچی دا پنڈ اس داماد دی عزت کردا سی، اور استاد اور والدین دے سامنے ادب دے نال اس طرح کھڑے ہوندے سن جویں مصور دا تراشیا ہویا بت ہوندا ہے. کدی نگاہ اٹھا کے نہیں سی دیکھیا، غصے نال تے دیکھنا بڑی دور دی گل ہے،
استاد ہوندا سی، مرشد ہوندا سی، باپ ہوندا سی، بیٹے دی گردن چکی ہوئی ہے۔ اور جنہاں نوں اسی ان پڑھ کہنے ہیں انہاں نے مثالی اولاداں عطا کیتیاں، انہاں نے نمازی بچے پیدا کیتے، خیرات والے پیدا کیتے، ہمدردی والے پیدا کیتے، ادب والے پیدا کیتے، احساس والے پیدا کیتے۔ ایسی نسل انہوں نے جنہوں نے اسی ان پڑھ کہنے ہیں، اگرچہ انجینئر نہیں سن، پروفیسر نہیں سن، اس دور دے بڑے بڑے پڑھے لکھے انہوں دا شمار نہیں سی، خود بھی نمازی سن، گھر بھی نمازی سی، خود بھی خیرات کرنے والے سن، گھر بھی خیرات کرنے والے سی، خود بھی بڑیاں دا ادب کرنے والے سن، اولاداں بھی ادب کرنے والیاں سن، خود بھی احساس کرنے والے سن، اولاداں بھی احساس کرنے والیاں سن، خود بھی ٹوٹے دلاں نوں جوڑن والے سن، نسلاں بھی ٹوٹے دلاں نوں جوڑن والیاں سن، خود بھی صلہ رحمی کرنے والے سن اور اولاداں بھی صلہ رحمی تے چلن والیاں سن۔ آج پرانے دور نوں یاد کر کے ہر کوئی روندا ہے کہ وہ دور واپس آ جائے، وہ بہاراں واپس آ جان، اولاد دیاں وہ تربیتاں واپس آ جان۔ لیکن کدی غور کیتا ہے کہ وہ اگر اچھے سن تو اس واسطے سن کہ انہوں نے قرآنی دار الشفا وال رجوع کیتا سی، انہوں نے اپنی زندگی دے اندر اپنے بڑیاں تو قرآن و سنت دیاں بہاراں اپنے اندر لے کے آئے، وہ انہوں نے اپنیاں اولاداں چ منتقل کی دیاں۔ اور آج ماں دے کول موبائل واسطے وقت ہے، بچے واسطے وقت نہیں، آج دودھ پلان دا جذبہ نہیں، آج متبادل دودھ دے ذرائع اختیار کر لے گئے، آج مدر کیئر سینٹر بن گئے، ماں دے کول بچے دی حفاظت واسطے وقت نہیں، بچے اس طرح جمع کرائے جاندے ہیں، میں نہیں سنبھال سکتی، اس نو تو سنبھال لا، اتنی تینوں رقم دیاں گے، میں نوکری تے جانا ہے۔ اسی طرح 4 بیٹے نے، باپ بیمار ہو گیا، خدمت دا جذبہ نہیں، پیسے والے نے نوکر رکھ لے، نوکر دیکھن گے باپ نو استنجا کرانا، نوکر دی ذمہ داری، دوائی ٹائم تے دینا نوکر دی ذمہ داری، باپ نو بستر تے بٹھانا نوکر دی ذمہ داری، کھانا وقت تے کھلانا نوکر دی ذمہ داری۔ ایڈے وڈے ہو گئے کہ انہاں کولوں باپ دی نوکری نہ ہو سکی، ایڈے وڈے ہو گئے کہ انہاں دے کولوں باپ دی خدمت نہ ہو سکی، جدی خدمت دے نال جنت انہاں نوں ملنی سی وہ نوکر لے گئے۔ استغفر اللہ العظیم۔ اللہ فرماندے نے بندیا جدو تینوں انہاں نے پالیا سی تیرے واسطے نوکر نہیں سن رکھے، تینوں تیری ماں نے اپنیاں باواں دے چولیاں چ خود چلایا ہے، تینوں تیری ماں نے اپنے منہ چو چبا کے کھان دا بل سکھایا، تینوں تیری ماں نے پین دا بل سکھایا، تیریاں انگلیاں پکڑ کے تینوں ٹرن دا بل سکھایا، تیری ماں نے اللہ دی پہچان تینوں کرائی، اے جدو بولنا سکھیا کہنے لگی لا الہ الا اللہ پڑھ، میرے محبوب دی پہچان سکھائی محمد الرسول اللہ پڑھ، تینوں میرا رشتہ بھی تیری والدہ نے سمجھایا، میرے محبوب دا رشتہ بھی میرے محبوب دا رشتہ بھی تیری ماں نے سمجھایا، اور فرمایا جدو تو بولن لگ پیا سمجھن لگ پیا پھر تیری ماں نے تینوں دسیا میں تیری ماں ہاں، تینوں دسیا ہے تیری بہن ہے، تینوں دسیا ہے تیرا بھائی ہے، تیرے ماموں دا رشتہ، چاچو دا رشتہ، برادری دے رشتے تیری والدہ نے تینوں دسن، اور تینوں اپنے پیروں تے بٹھا کے پیشاب تک کراندی رہی،
ایک ایک رات دے اندر اگر کئی دفعہ تو بستر خراب کرتا رہا، تیرے بستر نو بدل دی رہی، اگر بیمار ہو جاندہ سی تینو اپنے گلے دے نال لگا کے ساری رات لے کے پھر دی سی، متھے تے شکن نہیں سی آندی، اور یہ دعاواں کر دی سی اللہ میرے بیٹے نو اگر شفا مل جائے اتنی خیرات کران گی، میرے بیٹے نو اگر شفا مل جائے اتنی تلاوت کران گی، میرے بیٹے نو اگر شفا مل جائے اتنے نفل پڑھاں گی، میرے بیٹے نو اگر شفا مل جائے اللہ میں اتنے فقراء نو کھانا کھلاواں گی۔ اور تیریاں بلاواں لین والی، تیریاں خدمتاں کرن والی، تینو ٹرن دا ول سکھان والی، تینو کھان دا ول سکھان والی، تینو اللہ رسول دے رشتیاں سمیت ہر برادری دا رشتہ سمجھان والی، تیری پہلی اماں اور تیری یونیورسٹی اماں جدے اندر تو تعلیم حاصل کی تھی، تو تے پیدا ہویا تو تے جاہل سی، تین تے کچھ نہیں سی پتا، تیرے باپ دے سرمائے نے تینو پروفیسر بنایا، تیرے باپ دے سرمائے نے تینو انجینئر بنایا، تیرے باپ دے سرمائے نے تینو حافظ قاری عالم بنایا، تیرے باپ دے سرمائے نے تینو اعلیٰ مقام تے پہنچایا۔ اج جنہاں نو یاد رکھنا سی انہاں نو ہی وسار کے بیٹھا ہے، انہاں نو ہی بھول کے بیٹھے ہیں، جڑے تیری محبت نوکری کردے رہے انہاں نو وسار کے بیٹھے ہیں۔ اللہ فرماندے نے انہاں دا مقام تے یہ ہے کہ میں تیرا بڑا رب ہاں، اے تیرے چھوٹے رب نے۔ سبحان اللہ، میں تیرا بڑا رب ہاں، اے تیرے۔ اس واسطے اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا جڑی شے دا نام عبادت ہے، سبحان اللہ، قیام عبادت ہے، رکوع عبادت ہے، قعدہ عبادت ہے، سجدہ عبادت ہے، نظر نیاز منت عبادت ہے، حج عبادت ہے، عمرہ عبادت ہے، زکوٰۃ عبادت ہے، صدقہ عبادت ہے۔ سبحان اللہ العظیم، جیڑی شے دا نام عبادت ہے فرمایا تیری میری ذات تو سوا کسے نہیں ہو نہیں سکتی۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اگر غیراں دے چڑھاوے چڑھانا ہے، غیراں دیاں منتاں مندا ہے، سمجھ لا کہ تو رب دے نال وفاواں نہیں کی دیاں۔ جڑا رب دا بنے گا اوہی جڑا رب اکبر دا بنے گا اوہی رب اصغر دا بنے گا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والد دے نال اپنی والدہ دے نال حسن سلوک کرنا ہے۔ کی معنی حسن سلوک دا؟ جڑی انہاں نو پسند شے ہووے، جڑا لباس پسند ہووے انہاں نو پہنا، سبحان اللہ، جڑا کھانا پسند ہووے انہاں نو پہنا، جڑی جگہ تے رہنا پسند ہووے انہاں نو او جگہ مہیا کر، اور جڑے لوگاں نو او پسند کر دین جنہاں عزیزاں تے رشتہ داراں دے نال انہاں دیاں محبتاں مہربانیاں دوستاں دے نال نے انہاں دے نال تو بھی اختیار کر۔ اور یاد رکھ اما یبلغن عندک الکبر احدہما، اے دونوں یا دونوں جو ایک جس ویلے بڑھاپے دی عمر نو پہنچ جائے، کیڑی عمر؟ جڑی بچیاں والی عمر ہے، صبح دا کھایا دوپہر نو یاد نہیں ہوندا، سویرے کی کھادا سی، بیماری نے گرا دیتا، بیماری نے مدہوش کر دیتا، بڑھاپے دیاں تکلیفاں نے آ کے پریشان کر دیتا۔ فرمایا کہ ہن انہاں دی زندگی دا پچھلا پیر تیرے بچپن دے نال ملدا جلدا ہے، اگر اے باتھ روم تک نہیں جا سکدے، اللہ اکبر، اگر اپنے ہتھاں دے نال کھانا نہیں کھا سکدے، اگر اپنے ہاتھ دے نال پانی نہیں پی سکدے، اگر چل کے ڈاکٹر تک دوائی واسطے نہیں جا سکدے، اگر چل کے مسجد دے اندر نہیں آ سکدے، اللہ اکبر،
فرمایا کہ پھر انج کر، ایک تو بڑھاپے دی وجہ دے نال بیماری تو تنگ آیا ہویا والد، بلڈ پریشر والا، شوگر والا، یورک ایسڈ والا، پریشان کرنے والیاں بیماریاں والا والد ہے، اور غصے دے اندر اکثر آ جاندہ ہے، خبردار او دے نال زبان سانجی نہیں کرنے، لا تقل لہما اف، او جنہ بھی تو تنگ ہوئے اپنی زبان تو کلمہ اف دا بھی نہیں کہنا، اف مینوں کیڑے باپ نال واہ پہ گیا ہے، میں کیڑیاں مصیبتاں دے اندر آ گیا۔ فرمایا باپ نو اف نہیں کہنا، ماں نو اف نہیں کہنا، ولا تنہرہما، فرمایا اگر کسی شے تو تیرا مزاج بگڑ گیا ہے، اج تیری دوڑ دے اندر جوانی دا گاڈر ہے اور انہاں دے جسم دے وچوں کمر دا سریا بھی نکل گیا ہے، فرمایا کہ ہن انج نہ کر، اپنا بچپن یاد رکھ، لا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اور جس ویلے بھی اپنی امی دے نال بات کرنی ہے، اپنے ابو دے نال بات کرنی ہے، تیرا لہجہ بڑا ہی پیارا ہونا چاہیے، بڑے ریلیکس موڈ دے اندر آ جا، بڑے محبت والے انداز آ جا، انج بول انہاں دے سامنے جویں زبان نے شہد نال غسل کیتا ہے، مٹھیاں مٹھیاں بولیاں بولنیاں نے، کوڑیاں کوڑیاں سننیاں نے تے مٹھیاں مٹھیاں بولنیاں نے، سبحان اللہ۔ فرمایا اگلی گل یاد رکھ، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، بڑھاپے دی وجہ دے نال لیٹرین چ نہیں جا سکدا، معذور ہو گیا ہے، چل کے نہیں جا سکدا، اپنی باواں دے اندر پھر لا محبت دے نال، اپنی اماں نو اٹھا محبت دے نال، اپنے باپ نو اٹھا، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، محبت دے نال اٹھانا ہے، دل دے اندر کچھ ہووے زبان تے کچھ ہووے، انج نہیں کرنا، انج نہیں کرنا، محبت دے نال اٹھا، جے میں اپنے بیٹے نو اٹھانا ہے، جے میں تیرے ماں باپ نے بچپن تینوں محبت دے نال اٹھایا ہے، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنی باواں دے اندر پھر لا، انہاں دے پیخانے نو محبت دے نال صاف کر، انہاں دے صفائی دا اہتمام کر، انہاں دے کپڑے بدل، انہاں نو خوشبو لگا، انہاں نو اعلیٰ بستر تے لٹا، وقت سے دوائیاں دے، جتنی دیر بیٹھ اتنی دیر دعا کرتا رہے، رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ اگر میری ماں نو میرے نال محبت نہ ہوندی، میرے باپ نو میرے نال شفقت نہ ہوندی تے میں پڑھ نہیں سی سکدا، ربا جے میں محبت دے نال انہاں نے میریاں پرورشاں کیتیاں نے، اللہ انہاں نو پرورش کرنا میرے واسطے بھی آسان کر دے۔ انہوں کہندے نے دفعات والدین، والدین دا حق کیے۔ ایک صحابی نے رسول اللہ نو پوچھیا، کملی والیا ما حق الوالدین علی ولدہما، والدین اپنی اولاد تے کتھے تک حق رکھ دیں؟ سرکار نے فرمایا قالا ہما جنتک و نارک، والدین تیرے واسطے تیرے جنت چ جان دا بھی ذریعہ نے، اگر خدمت نہیں کرے گا تو تیرے جہنم چ جان دا بھی ذریعہ نے۔ آکھو استغفر اللہ۔ لوگ کہندے نے جی سانو کی پتہ ہے کہ اللہ ساڈے تو راضی ہے کہ نہیں، اسی نماز پڑھ رہے ہیں، پتہ نہیں اللہ راضی ہے کہ،
وہ جاگ کے تے گل سنیا کرو، اللہ ساڈے تے راضی ہے کہ مولوی صاحب انہیں تو سانو نہیں نہ دسیا کہ میں وہ تو راضی بندے تو راضی ہاں کہ نہیں، یا کدوں راضی ہونا کدوں ناراض ہونا۔ اسی صدقہ دینے ہیں پتہ نہیں راضی ہے کہ نہیں، زکوٰۃ دینے ہیں پتہ نہیں راضی ہے کہ نہیں، قرآن پڑھ لیں ہیں پتہ نہیں راضی ہے کہ نہیں، درود پڑھ لیں ہیں پتہ نہیں راضی ہے کہ نہیں، اسی اچھے بول دیں ہیں پتہ نہیں راضی ہے کہ نہیں، تہجد اشراق چاش توابین دے نوافل پڑھ لیں ہیں پتہ نہیں راضی ہے کہ۔ ایک کسوٹ ہی ہوندی ہے جہدے تو سونار نو پتہ لگتا ہے کہ سونا خالص ہے کہ خالص نہیں، عام بندے نہیں پتہ لگتا، لیکن جڑے سونار نے انہاں کول ایک پیمانہ ہے، جس پیمانے تو انہاں نو پتہ لگتا ہے کہ سونا خالص ہے کہ نہیں ہے۔ کیویں پتہ لگے گا کہ اللہ بندے تو راضی ہے کہ؟ دیکھو اسی جتنے کام کرتے ہیں اسی اس واسطے کرتے ہیں کہ ساڈا رب ساڈے تو راضی ہو جائے، یہی مقصد ہے نا۔ اے جمعہ پڑھنا آیا کہ اللہ راضی ہو جائے، جڑا بھی ایمان والا کم کرتا ہے وہ مقصد یہ ہے کہ اللہ راضی ہو جائے۔ اسی کسی دی نیت تے شبہ نہیں کرتے، تسی بھی نہ کریا کرو۔ حضور نے فرمایا ظن المومنین خیرا، ایمان والا جڑا ہے وہ دے متعلق اچھا گمان رکھیا کرو۔ ہر ویلے دی جڑی لیگ پولنگ ہے نا، بک بک جڑی ہے ختم کرو، ایمان والے دے متعلق اچھا گمان کرو۔ ٹی وی تے بیٹھ کے ایسی تیسی پھیرو، کرائے دے بندے رکھے ہوئے انہوں نے اے کیتا او کیتا۔ وہ پچھلے دے ساڑھے گوشت دی کھال لا کے چلے گئے، ساڑھے گوشت دی کی لا کے چلے گئے؟ کھال لا کے چلے گئے، کھال تو بغیر کر دیتا۔ اسی پڑھ لے ہوندے ساں بال کی کھال اتارنا، بال کی کھال اتارنا۔ لگتا اے جے کہ اج دا بجٹ انشاءاللہ جڑا وال ہے نا ساڈا ہن ایدی کھال لینی ہے، جیڑی انہوں نے نہیں لائی وہ اے لاؤن گے، ہن وال دی کھال لینی ہے اپنی۔ جب تک پاکستان دے حکمران سودی نظام چو نہیں نکلن گے اونی دیر اللہ اور اس دے رسول نال انہاں دی جنگ ہے، اور جب تک جنگ ہے اونی دیر تنگ ہے۔ جتنی دیر جنگ ہے اتنی دیر کات ہے، جتنی دیر جنگ ہے اتنی دیر فاقہ ہے، جتنی دیر جنگ ہے اتنی دیر اودیاں رحمتاں دا نزول نہیں، بارشاں نہیں۔ میں اپنی 60 سال دی عمر چ پہلی دفعہ دیکھ رہے ہیں کہ اس ملک دے جنگلات نو گرمی دی وجہ نال اگ لگ رہی ہے، گلیشیئر پگھل رہے ہیں۔ یہ مطلب کی ہے کہ اللہ ناراض ہے، اچھی بولو اللہ ناراض ہے۔ اور اللہ دی ناراضگی صرف حکومت دے اعمال تو نہیں، ساڈے معاملات بھی اللہ نو ناراض کرنے والے نے۔ گھراں دے معاملات، والدین جدے دکھی نے اللہ دے تو راضی نہیں۔ فرمایا محبوب انہاں نو سنا دے رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد، جیڑا والدین او دے تو راضی نے فرشاں تے او دے تو عرشاں دا رب بھی راضی ہے، اور جیڑے تو فرشاں تے والدین ناراض نے او دے تو عرشاں تے رب اکبر بھی ناراض ہے۔ سانو تو انہاں دی پرواہ کوئی نہیں، ہاں پیراں بڑا بھجدے، پیراں آ جڑے دو پیر
کتب غوث ابدال تو ود رشتے اللہ نے اپنے نبی تو بعد عزت و احترام والے رشتے ہر بندے نو رب نے دو پیر دیتے ہیں، ایک دا نام ماں ہے ایک دا نام باپ ہے۔ قاری شکیل نو محبت نال دیکھنا سواب پتہ نہیں ملتا ہے کہ نہیں ملتا، باپ نو محبت دی ایک نظر دیکھن دے نال مقبول حج دا ثواب اللہ عطا کر دینا، صرف دیکھن دے نال۔ یہ میں نہیں کہہ رہے، اللہ دے نبی نے فرمایا۔ ایک صحابی کہنے لگا یا رسول اللہ نظر تک یہ اٹھ گئی پھر آ گئی پھر پئی پھر آ گئی، یہ تو لمحے دے اندر سینکڑے دفعہ اٹھ سکتی ہے۔ ان نظر کل یوم 100 مرہ، اگر ایک دن دے اندر ایک آدمی 100 دفعہ اپنے والدین نو احترام دی نظر نال دیکھے، محبوب پھر کیے، فرمایا اللہ اعلیٰ و اجل، اللہ اعلیٰ و اعظم، اللہ دے خزانے اچ کمی نہیں، 100 دفعہ دیکھے گا، 100 دفعہ اللہ 100 حجاں دا ثواب عطا کرے گا۔ یار ویکھن دا اجر ہے، خدمت دا اجر کتھے ہوئے گا؟ ہمارے صاحب پریشانیاں بڑیاں، پیر صاحب بھی ہن برائلر کھا کھا کے تھکے ہوئے نے، وہ کہندے نے کالا ککڑ لایا کالی قلم دعات نال تویز لکھاں گے، تویز، یا کالا بکرا لایا یا خانقاہ بکرے دے پیسے جمع کرا دے، پھر دعا ہو جائے گی۔ کسی دے ٹھڈ چ کچھ جائے گا پھر ہی ٹھڈوں کچھ نکلے گا، پھر دعا ہو جائے گی۔ کھا لیو بغیر، لیو بغیر، کیوں بغیر؟ کوئی دعا تیرے واسطے نہیں کرتا۔ ماں دیاں آنتڑیاں بھکھیاں ہون، پیٹ چ پانی نہ ہوے، سارا دن جھڑکیا ہوے، پھر بھی کہندی ہے ربا پتر دیاں خیراں ہون۔ یہ ایسے رشتے نے جنہاں نو دعا دی درخواست نہیں کرنی پیندی، سبحان اللہ تے کہہ دے، جنہاں نو دعا دا کہنا نہیں پیندا آپ ہی ہاتھ اٹھا اٹھا کے دعاواں کر دیں۔ میں پچھلے جمعے حضرت عیسیٰ دا واقعہ دسیا سی تینوں، کہنا تے دور دی گل ہے نا کہ ماں آکھے تے گل مننی ہے، باپ آکھے تے گل مننی ہے۔ فرما بردار بچہ اس حد تک ہو جاندہ ہے کہ ماں باپ دا رمز شناس، انہوں ادامہ تو ہی پتہ چلتا ہے کہ ابا جی کی کہہ رہے ہیں، آئے ابا جی کی چل رہے ہیں، اماں کی چل رہی ہے، ادامہ تو پتہ لگ دے۔ قرآن کریم نے آکھیا جدو ماں نے اشارہ کیتا عیسیٰ نو فاشارت الی، آئے ہائے فاشارت الی، ماں نے اشارہ کیتا تے دودھ پین والا بچہ اپنا تعارف تے اپنے ماں دیاں صفائیاں پیش کرن لگ پیا۔ کہندی پترا میں اج چپ رہنا ہے، اج بول کے تو دسنا ہے۔ اشارہ کیتا قرآن کے اندر فاشارت الی، عیسیٰ ماں دے اشارے تے چلدا ہے، اینو کہندے نے ماں دا فرما بردار۔ کی کہندے نے بولو؟ حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا ہے، کہندے انی ارا فی المنام، میں خواب چ ویکھیا ہے پترا، انی اذبحک، میں تینوں ذبح کر رہے ہیں، تیرے گلے تے چھری چلا رہے ہیں، فانظر ماذا ترا، تو دس یار تیرا کی خیال ہے؟ انہیں انج نہیں آکھیا ابا تو راتی روٹی واہ کھا لئی سی تے تینوں پٹھے سیدھے کھانا خواب آن لگ پے، انج نہیں آکھیا۔ جی ساڈے ورگا تیرے ورگا ہوندا تے کہندا ابا کوئی یار کوئی
کوئی چج کی گل کر بھلا آ گل ہے کرنے والی بھی ہوں تو مینو ہی وڈو ہے مینو ہی ذبح کروں ہے قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین آکھن لگا ابا میں تیرے مقام نو سمجھدا تو اللہ دا نبی ہے تینوں خواب بھی جھوٹا نہیں آ سکتا ہے جبریل آیا یا نہیں آیا جبریل آیا تینوں خواب بھی تے ہوئی بکھا رہے ہیں نا تیرا لنک بھی تے ہونے نال ہے یا ابت افعل ما تؤمر میرے ابا جڑی چیز دا تینوں خواب چ حکم ہوئے یہ نہیں کیا دکھایا گیا جڑی شاید تینوں خواب چ حکم ہویا ہے ما تؤمر اودے تے عمل کر ستجدنی انشاءاللہ من الصابرین اللہ نو اگر منظور ہویا تے میں صبر کرنے والیاں چ ہوواں گا باپ نے مار مار کے پچھی کرتا ابراہیم علیہ السلام نو تانوں پتہ ہے جڑی اگ چ ابراہیم نو سٹیا گیا اس اگ دے اندر جڑیاں لکڑاں استعمال ہوئیاں نے وہ لکڑاں سٹن والیاں چو ماں بھی سی تے باپ بھی سی ماں بھی سی یہ پہلے ماں پیو نے جنہوں نے پتر نو بھی ساڑن چ تعاون کیتا ہے اور پتر بھی عام نہیں رب دا خلیل ہے تے قرآن کی کہندے لَأَوَّاهٌ حلیم 11واں سپارہ ابراہیم دے والدین کفر تے مرے ابراہیم جدو دعا واسطے ہاتھ اٹھاتا سی لَأَوَّاهٌ حلیم اکھا چھم چھم برسدیاں سن کہ ربا میرے والدین دی مغفرت کر دے ابراہیم نے کبھی بھی اپنے والدین دا ظلم یاد ہی نہیں رکھیا یاد ہی نہیں رکھیا یہ تھی اللہ نے کیا کہ جس ویلے انہو عدو للہ جدو ثابت ہو گیا کہ اللہ خود کہہ رہے میرے دشمن سن تبرأ من پھر ابراہیم نے دعا کرنی چھڑ دی تھی کہ ربا جتھے ایک پاسے ماں باپ ہون گے ایک پاسے تو ہوئے گا پھر تیری مننی جائے گی انہاں دی مننی نہیں جائے گی ایویں تے خلیل نہیں بن گیا نا اللہ اس سے فرمان دیں ان ابراہیم لأواہ حلیم ابراہیم بڑا نرم دل سی بڑا تحمل والا سی کیڑی تینوں گل سناواں حضور دی تمنا یہ سی آپ فرماندے سن میں تہجد دی نماز نیتی ہوئے اللہ دے سامنے کھڑا ہوا میری ماں مینوں کہے محمد میری گل سن فرماندے میں نفل چھڑ کے تہجد چھڑ کے اپنی ماں دے پیراں 'چ بیٹھ کے کہاں اماں محمد حاضر ہے اماں محمد اچھی بولو نا اماں محمد حاضر ہے کیسے رشتے نے ابراہیم علیہ السلام دی دعا پڑھ رہے تو نماز دے اندر رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدی ابراہیم نے ساری زندگی یہ دعا کی تھی اللہ میری بھی مغفرت کر دے میرے ماں باپ دی بخشش بھی کر دے اللہ نے فرمایا انہوں نے تو نہیں بخشنا میں ہاں تیری دعا مینو ایڈی چنگی لگ دی ہے ابراہیم میں قیامت تک محمد دے امتی کہلان والیاں دی نماز دا وظیفہ بنا دیاں گا نفل پڑھن سنتا پڑھن وطر پڑھن فرض پڑھن عید پڑھن جیڑی شاہ بھی پڑھن او وچ پڑھن گے ربنا اغفر لی ولی والدی
وللمؤمنین یوم یقوم الحساب۔ حضرت نوح علیہ السلام کا ذکر قرآن کر دے کہ جس ویلے سیلاب آ گیا، کشتی تیار ہو گئی، ایمان والے بیٹھ گئے، حضرت ابراہیم نے حضرت نوح علیہ السلام دعا کر دیں، ربنا اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات، اللہ میری بھی مغفرت کر دے، میرے والدین کی بھی مغفرت کر دے، جڑے ایمان والے اس بیڑے چاہ گئے نے انہوں نے بھی مغفرت کر دے۔ اے جی والدین کہ انبیاء نہیں سی بھول دے اپنے ماں باپ نو، اولیاء اقطاب نہیں سن بھول دے، سانو بھی بھولن کا حکم نہیں دیتا گیا۔ اس واسطے میں کہنا کہ ماں اگر مریم ہووے تے پتر عیسیٰ پیدا ہوندا ہے، ماں اگر فاطمہ ہووے تے بیٹے حسن اور حسین پیدا ہوندے ہیں، ماں اگر خدیجہ ہووے تے بیٹی فاطمہ الزہرا ہوندی ہے، ماں اگر نیک ہووے تے بیٹا فرید، ماں اگر نیک ہووے تے بیٹا علی حجویری، ماں اگر نیک ہووے تے میاں بیٹا بہاولک زکریا، ماں اگر نیک ہووے تے بیٹا اے عبد القادر جیلانی، جڑی شروع تو ہی کہہ رہی ہے پترا جان جان لیے جائے پر زبان تے جھوٹ نہ آئے، جان جان لیے جائے پر زبان تے جھوٹ۔ ڈاکوؤں نے پھڑ کے جس ویلے قافلے نو لٹیا، کہنے لگے ایس بچے کو کچھ نہیں نکلیا، اما نے کپڑے دے وچ پیسے سیتے سن، وہ کہنے لگے تیرے کول کتنے پیسے؟ اے نہیں آکھیا نہیں، کہنے لگے ایتھے ایتھے اینے اینے ماں نے سیتے نے، ایتھے ایتھے اینے اینے ماں نے سیتے نے۔ کٹیا، پیسے کڈے، ڈاکو سجدے چ گر گیا سردار، کہنے لگا جڑا بچہ ماں نال کیتا ہویا عہد پورا کر دے، اور جب تو سانو نہیں بھی لبے اتھے سچ بول کے دسدا ہے، میں ہی ایڈا کمینہ کہ مینوں اللہ دے نال کیتے ہوئے وعدے دا شرم نہیں۔ چھوٹے جے بچے عبد القادر جیلانی دے ہاتھ تے بیعت کر کے توبہ کردا ہے تے باقیاں دا مال بھی لٹا دیندا ہے۔ اے لوگ سن پاکیزہ رشتہ ماں دا، اس واسطے حفیظ جلندری کی کہندا ہے، کہندا یہی وہ مائیں تھیں جن کی گود میں اسلام پلتا تھا، جنہوں سمجھ آئیے سبحان اللہ کہوے، یہی وہ مائیں تھیں جن کی گود میں اسلام پلتا تھا، انہی گودوں میں انسان نور کے سانچے میں ڈھلتا تھا۔ جنہاں دے زندہ نے بھی قدر کر لو، خدمت کر لو، جنت دا شارٹ کٹ رستہ ہے خدمت۔ جنہاں دے فوت ہو چکے او انہاں دے ایصال ثواب واسطے خرچ کر لو، خرچ کر لو۔ اس واسطے میں گزارش کرنا کہ اپنے والدین دے تقدس نو سمجھو۔ ایک اللہ والے نے ماں دے حوالے نال بڑی پیاری گل کی تھی، وہ کی کہندا ہے کہ ماں دیاں قدماں دے وچ جنت، جنہوں سمجھ آندی ہے سبحان اللہ کہوے، کچھ ادھر ویکھ رہے ہیں کچھ ادھر ویکھ رہے ہیں، ساری ادھر ویکھ لو۔ ماں دیاں قدماں دے وچ جنت اے قرآن وچ آیا اے، او جے ماں راضی تے رب راضی، پاک نبی فرمایا ہے۔
मां पुत्र नू दुध पिलांदी सीने नाल लगांदी नाल मुहब्बतां मुंह नू चुमदी लोरी दे के सुलांदी की कहंदी सौ जा मेरे सोने पुत्रा। सुभान अल्लाह। ਤੁਹਾਨੂੰ मैं कह रहा जागो वो मां है जी कहती सौ जा मैं कहना जाग के बैठो सौ जा मेरे सोने पुत्रा तू ही ओ मेरा सरमाया है ओ जे महाराजी ते रब राजी पाक नबी फरमाया है। सुभान अल्लाह। हर बंदे को डुप्लीकेट चाबी है। बेगम साहबा की कहती है तू लाहौर चले है लाहौर पता नहीं कदों आना है तेरे को गेट की चाबी है ना माय डियर चाबी है आपके पास। वो कहता यस। बंदे के पुत्रा को हौली तरह आके गेट खोली बैल नहीं बजानी अंडरस्टैंड। वो कहते यस बैल नहीं बजानी प्लीज नो डिस्टर्ब मी। वो कहता यस ओके जाना ओके ओके है बैल नहीं बजानी गेट की चाबी लानी है खोल लेना ठीक। तेरी रोटी असी हॉट पॉट च रख दी होएगी तेरा सालन फ्रिज च पिया होएगा ओवन च गर्म कर ली रोटी उतों कढ़ ली बंदे के पुत्तां वांगू बैठ के टेबल ते रख के रोटी खा ली पानी भी उतों ही कर ली। प्लीज नो डिस्टर्ब मी मैनू तंग नहीं करना मैनू नहीं उठाना बेटी नू नहीं उठाना। अगर उस घर के अंदर मां है तेरिया अखां सौ गई बीवी सुती पई है ते मां दियां अखां दे फाटक खुले ने आए मां दियां अखां दे अजे पुत्र नहीं आया अजे नहीं आया। ओ पुत्र जेकर बाहर होवे नींद न मानू आंदी अद्धी राती उठ उठ के ओ बुए वल नो जांदी कहंदी कि रब्बा पुत्र दियां खैरा होवन मावा वाले बोलो यार रब्बा पुत्र दियां गूंज बजाए रब्बा पुत्र दियां खैरा होवन रब्बा पुत्र दियां खैरा होवन अजे ओ घर ना आया ओ जे महाराजी ते रब राजी पाक नबी। इस वास्ते मेरे नाल वादा करो कि अज तो बाद नौजवान खास तौर पर किने किने इन्हां पाकीज़ा और मुकद्दस रिश्तियां की कदर करनी हाथ खड़ा करो हाथ खड़ा करो बाहरले भी करो जिन्हां दे माँ बाप है ने खिदमत वास्ते और जिन्हां दे फात हो गए ने केड़ा केड़ा उन्होंने राजी करने वास्ते उन्होंने कबर ते जाएगा जियारत करेगा उन्होंने वास्ते मसाजिद और मदारस की खिदमत करेगा हाथ खड़ा करो। एक रात का देन माँ प्यो का नहीं दिता जा सकता जिहड़ी उन्होंने मुहब्बत नाल तेरे नाल गुजारी है। मस्जिद का बिल बड़ा आया है अज मैं वेखना माँ के मनण वाले नबी के मनण वाले किन्नी की खिदमत करते हैं।